تعارف کراون واسطے پیچھے ویکھا دین داؤد اجازت تیری ماں دا جنازہ پڑھاوا مرحبا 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 حوصلے نال بھائی حوصلے نال بھائی حوصلے نال بھائی اجازت دے تیری ماں دا جنازہ جی آقا جتنی وار سنو تیری ماں دا جنازہ میری ماں ہاں اے تیری ماں اے میں بھاگ رہاں والیا دی مزار ای جنازے دی نماز مکی تے فضا دے پتر کا ودین وڈا پتر دے اما میرا سلام ہوئی کفن چوا دیا ہاں باقر اے جو میں کو اما سدین دے اے کوئی حسان ہے میں کچھ نہیں لگ دی حبش وال بندہ امام آدین آج میری سفارش میری منت پتنا نو مل پو وط وفا دی ملکہ نبی دے ویڑے دی کسے فرد دی گل نام اوڑن والی باگ کر دیا کھنتے چوپ ہو گئی پتران ڈٹھے مادہ میلہ کفن بھائیان تے زخمہ دے نشان پیران تے ہاتھ رکھ کیا دے نوکری تکرین دیا یہ سا ملن نہیں آئے آج مر گئی ہے اجازت دیو سماد مئیہ تو وطن گھین ونجنے پاکر حالیہ دی مزار تے چھان پہن کبر چمین آئے رو نہیں ونجن دے جیندے ہوئے نولا دے آوین دیر آدن تائی کرن دے دائیان دے آگئے زہر آ جائیا واہ بھائی واہ واہ بھائی واہ جڑے شام دے زوار بھائی عبیب رضا شام دے دائے کوشی خان شام دا دائر میں حکیر مجمج کئی شام دے زوار بیٹھے ہو سا مکن آلیہ کول دفن ون جو یہ دمشک چھ معصومہ گول نو میل دا پاند جنازے کی میں کیتا ہے باقی رکھے گھن ون جو ایک ستر وین دی پڑھ دانتے سلام پتران جنازہ چایا چار سو بندہ پیچھے ٹوریا پیو دا حکم آئی باویں حباشتائی منجنا پوینا لگا ونجے باکر پیچھے پیچھے روندے ویندن مقدر مسافران لے قبرستان گھن آیا اچانک قبرستان دے آدھے جنازہ راکی آدھن تسان جانو دعا